اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. الله جی غازی اے تے شہید نہیں، جی شہید اے تے غازی نہیں. کیا مقام علی دے لال دا اکو وقت وچ غازی وی اے تے شہید وی اے. ایک جملہ میں ادا پڑھنا ہے، ایک میں پڑھنا ہے جدی چولی وچ محمد پلدا رہا مولوی آندا وہ کافر اے. 9 لاکھ شاباش. ایک پاسے دشمن علی دا لشکر کلا ہے. میں نہ خطبہ پڑھیا نہ جی موضوع شروع کیتا ہے، صرف تیری وجہ تو دو گلاں کرنیاں ضروری سن. کلا لشکر 18 پتر نے علی دے. سرکار نے فرمایا بلاؤ 18 کٹھے. میرے تے مولویاں وچ بڑا فرق ہی، میں منڈ کر کے سمجھا کے ڈردا ٹولے نہیں گاؤں دا. 18 دے 18 لائن چ لگ گئے. پہلا نقطہ تو دا دینی ہے. مولا نے فرمایا آج میرا کون سا بیٹا جنگ کی ابتدا کرے گا؟ نہیں نہیں نہیں، حسن حسین انج آئے نے جویں پانی بلندی تو پستی ول آندا ہے، قریب آئے نے. انہاں کہا جی اسی. فرمایا تسی سنیا نہیں، میں کیا میرا بیٹا، میں کیا میرا بیٹا، تسی ہو محمد دے بیٹے. میرا بیٹا سب تو پہلے چھال مار کے حنفی آیا میدان چ. بابا میں. فرمایا بیٹا یہ لشکر 9 لاکھ دا، توں اگر نہ نقیب ہوندا تے میں گل چھیڑنی نہیں سی. ڈیمانڈ بول بول کے کہندا ہے 3000 دا لشکر دے دے بابا، اپنی تلوار دے دے، اپنا گھوڑا دے دے، تے میں کلا جنگ دے اتے جانا. فرمایا دیر کنی لاویں گا؟ بابا مغرب دی بانگ نہیں ملن دیندا. نہیں نہیں نہیں، سنن والے بندے مزہ آیا، مینوں ہوندا تھکاوٹ لے گئی. مسکرا کے حیدر کرار نے کیا پتر مینوں ذرا جلدی ہے اساں جے کھپے ویندی رہی منکراں دیاں بوتھیاں لمکیاں ہونیاں نہیں. اوے علی دے پتراں دے ڈھول وجا تیرے بچ جان گے. بڈھے سید دا دنیا چ ڈھول بجدا ہی صرف میں علی علی کرانا. توجہ، اے مینوں ذرا جلدی ہے. اے بہ گیا وہ سلیمان علیہ السلام دے، وہ کہن وان پہ تخت کون لے آئے گا، اے بہ گیا. ہون آیا آن. فرمایا تیری ڈیمانڈ بیٹا. مسکرا کے کہندا بابا انہیں 3000 منگیا، مینوں 2000 لشکر دے دے، اپنی تلوار دے دے، اپنا کوڑا دے دے. فرمایا دیر کی نہیں لائیں گا. بابا اثر دی اذان تک لشکر مار دیا گا یا پجا دیا گا. فرمایا پتر من ذرا سوڑے اس تو بھی جلدی. ہون آیا ہی تیسرا، انہیں کیا بابا میں 1000 دا لشکر دے دے، اپنی تلوار سلہ تے کوڑا دے دے. فرمایا ٹائم زور دی اذان. فرمایا نہیں مینوں ذرا جلدی ہے. ہون آیا ہی 13 سال دا عباس. نعرہ حیدری، ہون آیا ہی 13 سال دا عباس. سن ایتھے میں ویکھنا ہے شیعوں کو تقویت ملتی ہے، جی شیعہ نو ملتی ہے تو تسی ایتھے کی لینا آئے ہو؟ ایک منٹ، جو حسین کو مانے وہ تو شیعہ ہے، جڑا منکر ہے وہ کیے، وہ کیے، وہ کیے. آج جس دل میں علی نہیں وہ انسان، وہ مومن نہیں، اور جس دل میں حسین نہیں وہ انسان. عباس 13 سال دی عمر ہے. بابا میں بیٹا ڈیمانڈ، ہن میں ویکھنے فکرے دی قدر کی کر دیو. فرمایا نہ 3000، نہ 2000، نہ 1000، نہ 1، نہ 3000، اٹھ کے دادی مینو، نہ 3000، نہ 2000، نہ 1. فرمایا پھر ڈیمانڈ کی ہے؟ نہ 3000، نہ 2000، نہ 1000، نہ 1، نہ تیرا گھوڑا، نہ تیری تلوار، بس تیرا حکم ہوے، حسین دی مرضی ہوے. واہ سید، واہ سید، واہ.
तेरा हुक्म होवे। बस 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 सुनना, टाइम इन देना मेनू, मेनू टाइम। मैं आई एम इन ग्रेट हरी, मेनू बड़ी जल्दी है। मैं 36 साल कॉलेज अंग्रेजी पढ़ाई है ते आउंदी है मेनू जी। बस तेरा हुक्म होवे हुसैन दी मर्जी होवे ओन उठी आए। जेड़ा बैठा रहा समझागा मुनकरे फिगरा सुन के, फरमाया तेर की नहीं लाएगा। ऐसे तेन पता लगेगा अली दा पुत्र अली की है। तेर की नहीं लाएगा। फरमाया ना मगरब, ना असर, ना जोर, ना जाश। फिर देर की नहीं, फिकरा सुन के उठी। फरमाया बाबा तेरे जलाल दी कसम है, अगर पहले दी गर्दन जमीन ते नहीं आएगी, जे आखरी दिना ला दिया दिया पास। अली हक, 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 नारे हादरी। तवज्जो, अब्बास नूं ते इजाजत ही नहीं मिली लड़न दी। जे हुसैन इजाजत देंदे 9 लाख की सी इहदे अगे। मौला कायनात फरमान लगे बेटा जरा अंदर आ। फिर दूजा नुकता ही, अंदर आ, अंदर आ गया। ये अपनी कमीज ला ते मेरी पा, अपना तहमद ला ते मेरा पा, अपनी सिरा ला ते मेरी पा। मैं नहीं पता थोड़ा म्यारे समात की ये सिर्फ सुरा सुनने वाले हो या इलम सुनते हो। जिन्हू 13 साल की उम्र च अली का लिबास फिट आ जाए उन्हू अब्बास आते ने। चेहरे खिड़े लैके स्टेज पे बहना है, मगर ना मैं उठ के टुर जाऊंगा। 13 साल की उम्र सोने हो नहीं सी छेड़ना तू। तवज्जो, बेटा लड़ेगा कि नखरा वेख अली दे पुत्र दा। क्योंकि मैं पढ़ के आया करबला, चलिया जेड़ा हुसैन हुसैन करे शिया होता तो तुझे सारे शिया हो। हुसैन हुसैन करते रहे दे, मगर तवज्जो, बेटा लड़ेगा कि सुन, अली तो वध बहादुर जमें नहीं, अली तो वध दलेर जमिया नहीं। अब्बास का जवाब सुने, किवें लड़ेगा? इंज नखरे नाल कहिंदा, बाबा तलवार भी रख, नेजा भी रख, तीर भी रख, किवें लड़ेगा? बोल अब्बा, जबान ना लड़ा के अख ना लड़ा। आए हाय, आए हाय, अख दी नहीं ताकत है। जबान ना लड़ा के अख ना लड़ा। ओ पुत्र, मैं अली हां, मैं भी मरहब तलवार नाल मारे है। इहदे 2 पुत्र बगैर तलवार तो लड़े ने। एकदम जुमला बोलना ते एक उत्ते मैं एंड ते पढ़ना है, वह बगैर तलवार तो ही गया। ओदी मां शहादत पढ़नी है ते ओदा शजरा नसब तैनूं दसना है। तवज्जो, अजे ते खुतबा ही नहीं पढ़िया मैं जी। सबान, बेटा मैं मरहम मारिया है तलवार नाल, अंतर मारिया है तलवार नाल। मैं अमर इब्ने अपने बुद्ध मारे है तलवार नाल। मैं 40,000 मारे ने तलवार नाल, तू किवें अख नाल मारेगा? फरमाया तू है अल्लाह की अख ते मैं आ तेरी अख। इसलिए मैं तेरे इलाके डेट नहीं दिंदा, इसलिए मैं उत्थे पढ़ता जिथे मेरी कदर होवे। तू है ऐन उल्ला, जे मौलवी नूं उल्टी आवे ते मैं तां सालां दा नफल पढ़ के बंदा नेड़े होवे, मैं उहदी अख बन जाना, मैं उहदा कन्न बन जाना, मैं उहदी ज़बान। आम मोमन दी बन जाए ते अली दी नहीं बनदा। तू ए अल्लाह दी अख ते मैं आ तेरी अख। बाबा तेरी हैदरियत दी कसम, 9 लाख दी अख विच अख पा के तलवारां ना टका दिया ते अब्बास ना की। बोले नहीं जे, बोले नहीं जे। बेटा जबान नाल किवें लड़ेगा? फकीर वह नहीं होता जिदा बोझा खाली हो। फकीर उन्हूं आंदे ने जिहड़ा कवे हो जा। फरमाया बाबा तू है लिसान उल्ला ते मैं तेरी जबान। अगर मैं 9 लाख नूं कमाना मर जाओ ते मलकल मौत नूं वक्त पै जाए। बस
علی دا لال داخل ہویا اوتھے کئی علی نے آ جا میرا غازی پتر نظر نہ لگ جائے. ایک وقت عباس غازی بھی ہے تے شہید بھی ہے. بس ایک جملہ بولنا سی بول لیا. ایک ابو طالب تھے ایک کیونکہ اے داد دینی چاہیے سی دینی. ایک ابو طالب تھے فیصلہ تو کرنا ہے میری کتاب مارکیٹ چاہیے عظمت ابو طالب. میں 18 قرآن دیا آیتاں لکھ کے ابو طالب دا ایمان ثابت کیتا ہے. میں صرف ایک پڑھنی ہے یہ تا توڑ لیا میں ایتھے ہاں گیا نہیں. اے اینج چولی ہے بی بی اس چار نے جنتیاں سردار ایک آسیا ایک مریم ایک حسین دی نانی ایک حسین دی ماں چار بی بی آسیا دی گودے جنہیں موسیٰ علیہ السلام کلیم اللہ جا فیرون آ گیا ویکھیا تے سونا لگیا وی اللہ دا نبی سونا ہی ہوندا ہے ویکھ کے کہیندا چک لواں او دل وچ کہیندی توں پلیت ہے. میں جو کہنا سی تے کہہ لیا توں پلیت ہے. اے پا کے پاک پلیتاں دی جھولی چ نہیں رہندے. جو میں کہنا سی او تے کہہ گیا جو کہنا سی او توں پلیت ہے. اے پا کے انہیں ضد کیتی ضد اے لے جا پورا کر. انہیں اینج ہاتھ کے بدایا کلیم اللہ تین دن دینے اتا ویکھے اب اجازت ہے پرمیشن اس گرانٹڈ اجازت ہے. زل جلال نے کہا ٹھیک ہے چکیا ہاتھ دے سٹی ایک جدو ٹھا ہوئی نا گوان جا کہیں دا میں تنو کہیں دا سنا پی اے بچہ وہ ہی ہے بولے نہیں دے. میں تنو کہیں دا سنا اے بچہ اوئیے تلوار کر لی. ہن میں قرآن دی آیت پڑھنی ہے کو آفت ہے تے سر چکے تلوار چک لی میں لگاؤں مارن میں چھڑنا نہیں. ہن موسیٰ علیہ السلام زمین تے نے اے تلوار کر کے قریب ہون لگا وچ بی بی آسیا آ گئی. سارا ایک قرآن قرۃ عینی لی ولک لا تقتلوا اے میری اکھاں دی ٹھانڈی پہلا مینوں مار پھر اینوں ماری. میں انو مرن نہیں ہو دینا میں انو مرن نہیں دینا میں انو مرن نہیں دینا. موسیٰ علیہ السلام نو بچا گئی. اے جنتی نہیں جنتیاں عورتاں دی سردار ہے. جیڑی موسیٰ بچائے وہ جنتیاں عورتاں دی سردار ہے. جیڑا 3 سال سوٹا لے کے شیب ابی طالب وچ محمد بچائے. نعرہ تکبیر تواڈے اُتے جملہ لا گیا نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری نعرہ حیدری. ایک قید اور پڑھ دیا ایک تاکہ جنہاں نوں الٹی ہونی ہو نکل جان وچوں. ایک اور پڑھ دیا یا یوہر رسولو کلو من الطیبات. قرآن دی آیت ہی وافت ہے وچ کھڑا کر کیوں جی یا رسول کلو میں نتا یہ بات ٹھیک ہے. میں صحیح پڑھیا میرے سر تے چڑھیا میں اندھے نام بھی نہیں پتا پچھو نہیں لیا میں یہ تو اڈا ہے کھڑا ہو کے بہا موئے نن. میں صحیح آیت پڑھیے پہلے بھی پڑھیے تے ہون بھی پڑھیے یا یوہر رسول کلو میں نتا یہ بات. اللہ اندھا رسولو 313 رسول نہیں رب اندھا جدوں کھایا جے پاک کھایا جے جڑے پڑ گیا میرے لوا جدوں کھایا جے پاک کھایا جے. اے قرآن کہندا انما المشرکون نجس مشرک پلیت ہوندا ہے مشرک پلیت ہوندا ہے. 13 سال تیرے نبی کھادا ابو طالب دے گھروں. فیصلہ کرو اے مشرک دا پلیت ہوندا ہے رب دا پاک کھاؤ نبیاں نوں تے جڑا نبیاں دا بھی نبی ہے. مانوئے کل بھی ابو طالب دا پاک سی